سجنو، اج اک انتہائی افسوسناک خبر ہے۔ مہر منیر سدھانہ ایڈووکیٹ، جیہڑے کہ مشہور قانون دان ہے، انہاں نوں قتل کر دتا گیا اور اس قتل دے وچ دو ہور بے گناہ بندے، جیہڑے کہ اک مہر منیر the driver اور اک راہگیر قتل ہوئے، اک بندہ زخمی ہویا ہے۔ کوٹ سدھانہ، جیہڑا کہ تھانہ مسن دا اک پنڈ ہے، اوتھوں دے مہر منیر صاحب رہن والے ہن۔ اج کل جھنگ سٹی جیہڑا سول ہسپتال دے سامنے انہاں دا گھر ہے، اوتھوں صبح ہسپتال توں جدوں اپنا کچہری چ آن لگے نیں، ادوں ہی انہاں ظالماں نے حملہ کیتا اور مہر منیر نوں انہاں نے قتل کر دتا ہے، شہید کر دتا ہے۔ میں تہانوں دسدا کہ ایہدی وجہ کی ہے۔ 2 سال دے وچ وچ ہی ایہہ اس دشمنی دے وچ ایویں سمجھو کہ پنج بندے قتل ہو گئے نیں۔ پہلے اک چھوٹی جیہی لڑائی اس پنڈ دے وچ قریشی اور سدھانے دو قوماں ہوندیاں نیں۔ سدھانیاں تے قریشیاں دے کوئی بالاں دی آپس وچ لڑائی ہے، اوہ ودھدی ودھدی اگے تک چلی گئی۔ اور اس دے وچ انہاں نے پہلے ثاقب سدھانے نوں قتل کیتا، فیر انہاں سدھانے نے ثقلین کھنن قریشی، اوہنوں قتل کر دتا۔ انہاں قریشیاں نے ہن جیہڑا ہے اوہ منیر سدھانے نوں قتل کر دتا، اس وجہ توں کہ ایہہ وی سدھانہ ہے تے ایہہ بہت وڈا وکیل ہے۔ انہاں نوں ساری رنجش ایہہ آ کہ ایہہ انہاں سدھانے دا، حالانکہ رشتہ داری وی انہاں دی کوئی نہیں، کہ انہاں نوں گائیڈ کردے نیں۔ ایہہ ساڈا جانگلی وسیب دا بڑا وڈا کوڑھ ہے۔ اس دشمنیاں دے وچ کتنے ہی وڈے وڈے بندے اسی لڑھا چکے ہاں۔ اللہ تعالیٰ سانوں ہدایت دیوے ایسے واقعات دی۔ اک مشہور ترین جیہڑے قانون دان نیں، اوہ شہید ہو گئے نیں اس وجہ توں۔ اللہ تعالیٰ انہاں دی مغفرت کرے۔ اسی اس غم دے وچ اسی مکمل شریک ہاں سدھانہ خاندان نال۔ بہت شکریہ۔